کثیرا کثیرا در اصل نہیں جان میری تے میری جان دی جان حضور در اصل نہیں جان میری تے میری جان دی جان حضور توحید دا جو ہے مضمون اصل اس دا عنوان حضور رب سنیا ہے رب سنیا ہے پر ویکھیا نہیں لوگو رب دی پہچان حضور چنگے عمل ایمان دا جز فاروقی در اصل ایمان حضور او میاں عشق تیرے دی نہر پئی وگے تے پیاں تر دیاں کرما والڑیاں کونچا کملا لنگ پار گیاں کھڑی رو دیاں شکلاں والڑیاں اوے شکلاں ویکھ نہ بھلی خواجہ آکھو تے سبحان اللہ اپنی گل نہیں پیا کریں دا اس خواجے دی گل پیا کریں نا جنو بابا فرید آکھ دینا آکھو چا سبحان اللہ جڑا آدھا ہے مدہ کئی صورت وچ مل پویں اے خیال جو آئے ودے پندے ہاں کدی ای درتے کدی او درتے ہر در کھڑکائے ودے پندے ہاں کہیں خیرات پتی کشکول دے وچ کہیں جڑک دیتے ودے پندے ہاں او غلام فریدہ پنن کوئی پیشہ نہیں تیرے عشق پنائے ودے پندے ہاں اچھی آپ سے سبحان اللہ بابا فرید رحمت اللہ علیہ اللہ انہاں دی مزار تے کروڑا رحمتہ نازل فرمائے آنکھو چا آمین انہاں پھر پہلے ہی رحمتہ نازل ہوتی ہے پہنے آمین چاک سی اللہ رحمت تیرے تے چکر سی اس وقت حضرت فرید رحمت اللہ علیہ غلام فرید رحمت اللہ علیہ فرمان دے نو کونچا کملا لنگ پار گیاں کھڑی رون دیاں شکلاں والڑیاں اگے سنے توجہ نال اگے اللہ دے ولی فرمان دے نا اے شکلاں ویکھ نہ بھلی خواجہ بیرو لال تے اندرو کالڑیاں او یار فریدہ رب کرم کرے سی صدقے کالیاں زلفاں